بسم اللہ الرحمن الرحیم۔ سجنو تے مترو، کوئی سماج اپنی سرکار توں کی چاہندا اے؟ بس ایہو ای کہ اوہنوں تحفظ دتا جائے۔ روزگار تے حیاتی دیاں اوہ سبھے مڈھلیاں لوڑاں جو اوہنوں سکھ تے چین دی زندگی گزارنا نصیب کرن۔ عام طور اتے سرکاراں ایہناں تناں مسئلیاں نوں مدنظر رکھ کے قانون سازی تے اپنی حکومت the road map ترتیب دیندیاں نیں اور فیر ایسے روڈ میپ راہیں لوکاں نوں ہر اوہ آسائش دتی جاندی اے جیہدے نال اوہناں دیاں مشکلاں آسان ہو جاون۔ ایہہ سبھے چیزاں قانون دی حکمرانی دے تابع نیں۔ جیہڑی سرکار اپنے سماج نوں قانون دی حکمرانی دا تحفہ دے دیوے، اوتھے سفارش تے پرچی کلچر مکا کے رشوت ستانی دا خاتمہ کر دیوے، تے فیر اوہنوں لوکائی دے دلاں وچوں کوئی طاقت نہیں کڈھ سکدی۔ جیہڑی سرکار ہر مسئلے وچ اپنے فائدے لبھے، بیوروکریسی دے ہتھوں بلیک میل ہووے یا فیر اپنے منتخب نمائندیاں دیاں جائز ناجائز خواہشات دی تکمیل شروع کر دیوے، اوہدے لئی اپنا وجود برقرار رکھنا، ایہدے نال نال لوکائی دے دل وچ گھر کرنا بہت ای مشکل ہو جاندا اے۔ مریم سرکار بارے آکھیا جاندا اے کہ وزیراعلیٰ دا حکومت کرن دا کوئی تجربہ نہیں سی۔ اوہ ہر کم بناں تجربے ڈنڈے دے زور اتے کر رہیاں نیں۔ میں سمجھدا ہاں کہ اوہناں اتے اجیہی تنقید خالصتاً اوہ بغض تے تعصب اے جیہڑا ہمیشہ توں پنجاب نال نفرت دی بنیاد بندا رہیا اے۔ مریم نواز نوں ناتجربہ کار کہن والے ایہہ گل بھل جاندے نیں کہ اوہناں توں پہلوں پنجاب اتے حاکم رہن والے اوہناں دے والد میاں محمد نواز شریف تے چاچا میاں شہباز شریف نے ترقی دے اجیہے ریکارڈ قائم کیتے جنہاں دی مثال تہانوں اس پورے خطے چ نہیں لبھے گی۔ تسیں شہباز شریف دا دور کڈھ لوو تے صوبے وچ ہون والے جرائم دے اعداد و شمار ویکھ لوو، تہانوں سمجھ آ جائے گی کہ اوہناں نے بدمعاشی دا خاتمہ کر کے جیویں ساڈے پنجاب نوں سکھ دا ساہ لین دا موقع دتا، اوہ کوئی چھوٹا کم نہیں سی۔ انج ای نواز شریف ہوراں نے ترقیاتی کماں دا اجیہا جال وچھایا جیہدیاں مثالاں دنیا بھر وچ دتیاں جاندیاں نیں۔ میں ایہہ گل آکھن وچ کوئی مضائقہ محسوس نہیں کردا کہ جیکر ساڈے خطے وچ ترقیاتی کماں دا شاندار سلسلہ وکھالی دے رہیا اے تے ایہدی مثال تہانوں شیر شاہ سوری توں علاوہ کسے ہور دور حکومت دی نظر نہیں آوے گی۔ اس ترقیاتی کماں دے لامحدود سلسلے نوں مریم نواز نے اس انتہا تک پہنچایا جیہدا موازنہ شاید ای کسے نال ممکن ہو سکے۔ میں عرض کر رہیا ساں کہ کوئی سماج اپنی سرکار توں کی چاہندا اے؟ تاں سجن پیاریو، سب توں پہلی گل قانون دی حکمرانی اے۔ اجیہا سماج جس تھاویں ماڑے نوں ایہہ احساس ہووے کہ کوئی بدمعاش اوہدے گریبان تے ہتھ نہیں پائے گا، اوہدی زمین اتے قبضہ نہیں کرے گا تے اوہدے گھر نوں سن لان دی کسے نوں جرأت نہیں ہوئے گی۔ جس سماج وچ دھیاں بھیناں محفوظ ہون، اوہناں نوں احساس رہوے کہ اسیں کلیاں دن ہووے یا رات سنسان راہواں توں وی جاواں گیاں تے کوئی بدمعاش، بدکماش، آوارہ یا لچا ساڈے نال ہتھ چلاکی نہیں کرے گا۔ ساڈی چادر محفوظ رہوے گی تے اسیں جتھے جیویں چاہواں گیاں سفر کر سکاں گیاں۔ اوہ سماج جس تھاویں کلرک مافیا تے افسر شاہی ماڑے دا کم نہ روکے، جتھے ہر مسئلہ آن لائن حل کرن دی ریت پوے، رشوت تے سفارش دے بغیر کم ہون دا تاثر ملے، جس تھاویں میرٹ the رواج ودھے، ماڑے دے بالاں نوں کالجاں وچ مفت اعلیٰ تعلیم لبھے تے اوہناں لئی سرکاراں اجیہے منصوبے شروع کرن جنہاں نال ایہہ احساس کمتری ختم ہو جائے کہ اوہ مہنگا لیپ ٹاپ نہیں خرید سکدے یا فیر اوہناں دے ماں پیو پڑھائی دے اخراجات افورڈ نہیں کر سکدے۔ ایہو ای نہیں، جیہڑا سماج پولیس توں خوف کھان دی تھاویں بغیر کسے ڈر توں کسے وڈے تے بدمعاش دے خلاف شکایت درج کرا دیوے تے اوہنوں وی احساس ہووے کہ ایہہ پولیس اوہدا تحفظ وی کرے گی تے اوہدی شکایت اتے عمل وی ہووے گا۔ ایہہ سبھے اوہ مسئلے نیں جیہڑے عام بندے دے نال صدیاں توں جڑے ہوئے نیں، جیہڑے اک زنجیر بن کے اوہدے پیر جکڑ لیندے نیں تے اوہنوں تاں ای چھڈدے نیں جد اوہ اس زنجیر دا تالا رشوت یا فیر وڈی سفارش دی کنجی نال نہ کھولے۔ سجن پیاریو، میں ایہہ نہیں آکھدا کہ مریم نواز دی سرکار نے ایہہ سارے کم کر چھڈے نیں۔ میں ایہہ وی نہیں کہہ سکدا کہ اسیں اج اوس سماج وچ ساہ لے رہے ہاں جیہدی تصویر کشی میں اپنی گل بات شروع چ کیتی۔ پر سجن پیاریو، میں بڑے دعوے نال آکھ سکدا ہاں کہ اسیں اس راہ دے مسافر ضرور ہو گئے ہاں جیہدی منزل اتے عام بندہ سکھ دا ساہ لوے گا۔ مریم نواز نے جس طرح لوکائی دی بھلائی لئی روڈ میپ ترتیب دتا اے، جیویں اوہناں نے کسے دی سفارش منیوں بغیر اپنے والد تے چاچے دے تجربے نال سماج سدھار دا ایہہ سلسلہ شروع کیتا اے، اوہدے نتیجے سانوں واضح وکھالی دے رہے نیں۔ اطمینان دی گل ایہہ ہے کہ سفر تے شروع ہویا، ٹراں گے تے پینڈا وی مک جائے گا۔ تسیں آپ اندازہ کر سکدے ہو کہ ایہہ پینڈا پچھلے 78 ورھیاں توں کھوٹا سی۔ ساڈیاں راہواں نوں بیوروکریسی، کلرک مافیا، پولیس دیاں کالیاں بھیڈاں، سماج دے ناسور، بدمعاشاں تے ہر اوس طبقے نے ڈک رکھیا سی جیہڑا اپنے آپ نوں قانون تے کسے وی ضابطے دا پابند نہیں مندا۔ پہلی واری ہو رہیا اے کہ ایہناں لوکاں نوں قانون دے ڈنڈے نال سدھی راہ پا کے سماج دے راہ دا قبضہ چھڑایا جا رہیا اے۔ بیلیو، جتھے مریم نواز نے ایس سماج نوں ایہہ احساس دوا دتا اے کہ اوہ کسے دی سفارش تسلیم نہیں کردیاں، نہ ای کسے گروہ ہتھوں بلیک میل ہوندیاں نیں، اوتھے ای ساڈا عام وسنیک وی سمجھ رہیا اے کہ شاید ہن ساڈے دن پھر جان۔ ایہہ اوہ احساس اے جیہڑا کسے وی سرکار دی کامیابی دی پہلی گواہی ہوندا اے۔ نواز لیگ دی خوش قسمتی اے یا فیر ایہنوں مریم نواز دی محنت دا نتیجہ آکھ لوو، ایہہ گواہی ملنی شروع ہو گئی اے کہ ہن سفر آسان ہو رہیا اے تے امید اے کہ بہت جلد ایہدی منزل وی آ جائے گی۔ میں امید کردا ہاں کہ مریم نواز ایسے تیزی نال صوبے دی ترقی دا سفر جاری رکھدیاں ہویاں پنجاب دے لوکاں دیاں امیداں اتے پورا اترن گیاں۔ اوہناں نے جیہڑی شمع روشن کیتی اے، ایس دی سانوں بہت پہلاں توں لوڑ سی۔ جیہڑا سفر بزدار سرکار دے دوران کھوٹا ہویا، جیہڑیاں راہواں ساتھوں بزدار سرکار نے کھوہ لئیاں سن، اوہ راہواں ہن آسان ہو رہیاں نیں۔ مریم نواز ہوراں لئی ڈھیر دعاواں، اوہناں دے نال نال نواز لیگ دی سرکار لئی وی نیک تمناواں، کیوں جے اوہناں دے ہر اقدام نال میرے سوہنے پنجاب دے دن پھر رہے نیں۔ میں ہر اوس سرکار یا افسرشاہی دے پرزے دا بھئی خواہ ہاں جیہڑا میرے دیس پنجاب لئی چنگا کرے گا۔ ایس دعا نال اجازت دیو کہ میرے سوہنے پنجاب وچوں سبھے مصیبتاں مک جان، میری دھرتی دا ہر وسن والا آزادی نال اپنی حیاتی گزارے، ایتھے کسے نوں کوئی اوکھیائی نہ ہووے تے ہر پاسے قانون دی حکمرانی ہووے۔ وسدا روے میرا سوہنا دیس پاکستان تے وسدے رہن ایہدے رہن والے۔ رب حیاتی رکھے تے فیر ملاں گے۔ اجازت دیو، رب راکھا۔